محبت ہے، اگرچہ شعور اشرف المخلوقات نو دیتا سو، لیکن ادراک خالق اپنی کل مخلوق چ رکھے آئے، جمی مخلوق چ رکھے آئے۔ جس لئے او درخت طواف کرن لگ گیا، صحابہ ویکھیا ذات مصطفیٰ مرکز اس دے طواف دا، او جنگل دی جھاڑی اور او دے وچ جڑے الفاظ ہیں، یا او خاردار کئی کنڈے والی جھاڑی ہے، یا او ککر دی جھاڑی آئی، جڑا ککر عام طور تے اسی یادیاں بچ کے لگے آئے، کپڑے خراب ہو گئی سن، اے پیر نو لگ گئی سی یہ کنڈا، اے زخم کر دے سی، جڑا ککر تینوں تے مینوں جس دے کنڈے زخم کر دے مصطفیٰ دی ذات دا طواف کریں دے آنا۔ مڑ کیویں معلوم ہوئے کہ وہ ساڈے ورگے نہیں جس یونان دے ورگے آئے؟ میرے بزرگوں، میرے بھائیوں، سانو کنڈے چپ ویندن، مصطفیٰ دی ذات دا کنڈے والیاں جھاڑیاں طواف کرے دیاں۔ مڑ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم ارشاد فرمایا، امام قاضی عیاض مالکی لکھیا ہے، جس لئے طواف کر کے درخت ہٹ گیا، یعلا بن مرہ صحابی نبی علیہ الصلوۃ والتسلیم ارشاد فرمایا، میرے غلام اے جڑا درخت ہے اے سب رب کو آج اجازت منگی آئی کہ باری تعالیٰ میں نے اجازت دے چاہ میں تیرے نبی دی بارگاہ دے وچ سلام پیش کر کے واپس ہٹ اے میں نے سلام کرن واسطے آیا، جے سنو حجر تے شجر بھی سلام کر دیں، اسی اس رسول دا کلمہ پڑھے آئے۔ کتنا بڑا مقام ہے جڑا شخص چاہتا ہے کہ میں صاحب مقام ہوما، او عقیدت مصطفیٰ رکھے، او محبت مصطفیٰ رکھے، او ذکر مصطفیٰ کرے، کیونکہ جڑا حضور دی نوکری کردا ہے زمانے دا امام و مقتدا بن ویندا ہے، زمانے دا پیشوا رہبر بن ویندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلاماں دی یہ کیفیت ہے، پوری دنیا دوتے ایک نام ور عالم گزرے آئے، اگر اس دا تعارف پوچھنا ہوئے کسے بھی جڑا علم دی چاشنی اور دلچسپی رکھدا ہے، او بندہ دسے سی کہ ہاں او بندہ تا ہاں امام شمس الدین ذہبی رحمت اللہ علیہ، انہاں دی ایک کتاب ہسٹری آف اسلام عربک دے اندر تاریخ الاسلام جڑی کہ کئی درجن جلدوں دے اندر مشتمل ہے، او دی ایک جلد دے اندر لکھیا ہے کہ قرطبہ شہر دی جامع مسجد اتھے ایک امام صاحبان جنہ دا نام حضرت ہارون بن سالم آئی، امام ذہبی جیسے شخص لکھیا ہے، اور یاد رکھنا پڑھے لکھے حضرات نو میں عرض کر سکنا، جدو اسلامی تحقیق ہوئے جتھے ذہبی دے کمنٹ صاحب ونجن اتھے محقق کھلو ویندا ہے، آدھا ہون حتمی گل ہے، فائنل ڈیسیژن ہے، ریسرچ دی آخر ہو گئی، یہ ذہبی فرما دیتا ہے، اور اس تو لگا اور کسی دا فرمان کوئی نہیں، اس ذہبی لکھیا ہے حضرت ہارون بن سالم رضی اللہ تعالیٰ عنہ اور رحمت اللہ علیہ امام مسجد قرطبہ دے اس جامع مسجد وچ ایک درخت آئی، ایک بیر دا درخت آئی، جس لئے حضرت ہارون نماز واسطے کھڑے ہوندے آن او درخت کھڑا رہندا، جس لئے ہارون بن سالم رکوع کر دے آن او درخت رکوع کردا، جس لئے ہارون بن سالم سجدہ کر دے آن او درخت مسجد وچ سجدہ کردا، جس لئے ہارون بن سالم حالت قیام وچ لوٹ دے آن او درخت کھڑا ہو ویندا۔ اگر حضور دے نوکراں دی کیفیت ہے، سرکار مدینے دی کیفیت کیا ہو سی؟